पता नहीं ऐसा अगला आना के नहीं आना तकलीफ फरमाया हजार परते अंदर मुकैद रखिया जो हजार परते अंदर कैद किया फरिश्ते रब की बार चंद कर दे मौला कड़ी बयान अच्छा है जिन बना के हजार परते अंदर कैद कर दिता ही मौला सानू भी दिखा रबे कायनात ने फरमाया तुम मौत को नहीं वेख सकते मौला असि फरिश्ते हैं सानू की होना है मौत का इतराक तो इंसाना नू आवे फरमाया ना ना बड़ी भयानक शाय है तुम नहीं वेख सकते रबे कायनात की बार गए फरिश्ते इशरार किया रबे कायनात ने परते हटाए मौत का नजारा करने तो बाद 200 साल अल्लाह के नूरी फरिश्ते बेहोश रहे फरिश्ते मौत वारत होती होगी हाल हों मेरे मदनी आका करीम इजराइल आ गए मेरे आका ने फरमाया इजराइल दस जदों मेरे उम्मती दी जान कढ़ने रूह कबज करने ते किन्नी तकलीफ देने अर्ज करदा सोणिया मखमल दा कपड़ा लै लो ओनू खारदार छाड़ी ते सुट्टो फिर अपने वल खिंचो जिले चिथड़े कपड़े दे हो जांदे ने ओने चिथड़े बंदे दी रूह दे हो जांदे ने मेरे आका इजराइल दी गल सुनी मेरे आका दी अखां विच हंजू आ गए मेरे करीम आका ने रो के फरमाया इजराइल इन्नी सजा देना मेरे उम्मती ओ चिल्ली सजा देनी आ मैं तू दे ले पर मेरे उम्मती नु इन्नी सजा ना देवी तकलीफ देनी मैनू दे ले मेरे उम्मती नु इन्नी तकलीफ ना देवी हज़रत जी वकार तवज्जो करो मौत रब दी बारगाह चर्द करदी है मौला मैनू जबान ते दे मैं गल करा ये सारे उम्मती नबी दे बेरा रवी दा शिकार ने कोई शराबा पीर वाले कोई जुआ खेजण वाले कोई बेनमाज कोई बेरोज कोई जनाबे वाला गलत कम करदा है कोई जनाब सूद खान वाला है कोई किसे दोस्त दा हक खान वाला है कोई हमसाया दा हक मारन वाला है कोई कतलो गारत करन वाला है मौला मैं दसा ते सही मैं की आ हजरत जीव कर रब्बे कायनात ने मौत नु कुव्वत ए गोयायत आ फरमाई मौत बोल के दिया नल मौत लजी ओ फर्रे को पैनल बिना ते वल उम्महात मेरा नाम मौत ए लोको मैं मौत मैं ओ मौत जड़ी मां ते धी दे दरमियान च जुदाइयां पा देंदी है अनल मौत लजी ओ फर्रे को पैनल उम्मी वाबी मेरा नाम मौत मैं ओ मौत जड़ी मां ते बाप दे दरमियान च जुदाइयां पा देंदी है अनल मौत लजी ओ फर्रे को पैनल आखी वक्ती मेरा नाम मौत जड़ी मैं भैन ते भरा दे दरमियान च जुदाइयां पा देंदी आ मुसलमानो अकल करो समझ जाओ ओ मौत जड़ी पुकार पुकार के बंदे नु कह रही है ए मिट्टी ए जड़ी बोल के कह रही है मेरे ते आकड़ के चलण वाले आ एक दिन मेरे विच आउणा ही जदों मेरे विच आएगा तेरा बुरा हाल करांगी मिट्टी करे मिट्टी नो सवाल बंदिया मिट्टी करे मिट्टी नो सवाल बंदिया गल सुन मेरी होश नाल बंदिया मिट्टी करे मिट्टी नो
وال بندیا گل سن میری ہوش نال بندیا او پھر نہ میرے اتے مار مار اٹیاں پھر نہ میرے اتے مار مار اٹیاں آویں گا تو میرے تھلے پنا کی میں ہٹیاں اوتھے تو بولے آئے اوتھے تو بولے کی مجال بندیا اوتھے تو بولے کی مجال بندیا مٹی کرے مٹی نو سوال بندیا دنیا تو جائے قبر دا بیان بھی مندر یاد کر دے اونوں نظر آ رہا ہوں دا گھر والو اجے مینوں دفن نہ کرنا اجے اوتھے نہ لے کے جانا اجے تھوڑی دیر رہ قبر وچ بیان اندر نظر آ رہا ہوں انہوں عذاب نظر آ رہا ہوں جیسے کوئی مومن دنیا تو چلا جائے قبر دے اندر انہوں اپنی جنت کی کھڑکی نظر آ رہی ہے وہ اندر چھتی کرو دنیا دے جھگڑا وچوں کڈو مینوں آخری مقام تے لے کے چلو کیوں الموت جسر اوصل الحبیبا الی الحبیب موت کپا دا موت یار نو یار ملانے دا کام یار ملانے دا کام دے دی امتیاں دا نیکاں دا مینوں لے کے چلو سنیو سچنا جانا کوئی بندہ مر جائے او دا حال بالکل نوی نویلی دلہن والا ہوندا ہے توجہ کرو جدو دلہن دے بندے عورت دی شادی ہو جائے نکاح پڑیا جائے باپ روندا ہے پر رکھدا نہیں ماں روندی ہے رکھدی نہیں بھنا بڑا روندے نے رکھدے نہیں آپ روندی ہے پر رہندی نہیں رشتے دار روندے نے رکھدے نہیں سہیلیاں روندیاں نے رکھدیاں نہیں او روندی گھروں نکل جاندی ہے روندی گھروں نکل جاندی ہے ہسدا بسدا رسدا اپنے ماں پیو دا گھر جتھے بچی ہوے جتھے پڑی ہوے جتھے لڑکپن گزاریا ہوے جتھے بچپن گزاریا ہوے جتھے اودے جناب والا نے اپنی جوانی دے مندر طے کیتے ہون اس گھر نو چھڈ کے اپنے ماں پیو دے گھر نو چھڈ کے جدو اگلے گھر چلی جاندی ہے حضرات دی وقار اتھو سارے روتے ودیا کردے نے پر رکھدا کوئی نہیں جدو اگلے گھر چلی جاندی ہے حضرات دی وقار دا اپنا سامنا اودے نرم نال ہو جاندا ہے رب کعبہ دی قسم ہے نہ اونوں اگلے یاد رہندے نے نہ پچھلے یاد رہندے نے جدو بندہ مومن دنیا تو چلا جائے باپ روندا رکھدا نہیں ماں روندی رکھدی نہیں بھنا بھرا روندے نے رکھدے نہیں رشتہ دار روندے نے رکھدے نہیں جدو قبرستان وچ لے کے جاندے نے قبر وچ میں سٹ کے مٹی پا کے چلے آندے نے رب کعبہ دی قسم ہے جڑا دنیا تے زیادہ پیار کرن والا ہے او مٹی دے زیادہ بھک پا کے آندا ہے او زیادہ مٹی پا کے آندا ہے حضرات دی وقار توجہ کرو جتا زیادہ تعلق ہوئے گا سب تو زیادہ مٹی بھی اودی قبر تے او پا کے آئے گا حضرات دی وقار توجہ کرو کوئی کسے دے نال نہیں جے جاندا او جدوں روندا جدوں جان لگدا ہے جدوں میت لے کے ٹرکن باپ روندا ہے اوے ماں روندی ہے یار دوست روندے نے رشتہ دار روندے نے پر رکھدا کوئی نہیں آندے نے چھتی کرو میت لے لو دفن کرے او جدوں دفن کر لوندے نے ادھر دفن کر کے اج ٹر دے نے ادھر قبر وچ میرے آقا آ جاندے قبر وچ میرے آقا آ جاندے نے رب کعبہ دی قسم ہاتھ دا بس دا رس گھر چھڈ کے ماں پیو چھڈ کے بھنا بھرا چھڈ کے کدا کوئی اک سیکل دی جدائی برداشت نہیں ہوندی انہاں نوں چھڈ کے جدوں اگلے گھر جاندی ہے او دا خاندان آ جاندا ہے اگلے یاد رہندے نے رب
پچھلے یاد رہندے نے جدو مومن قبر چ جاندا ہے فرشتے آ جاندے نے میرے آقا وی آ جاندے نے جدو میرے آقا دا چہرہ ویکھدا ہے تے کی کہندا ہے آئے ہو میرے پاس تو ذرا ٹھہر جائیے یاد رہتے ہیں پھر میرے آقا نے صلوات و سلام نو جدو بندہ پہچان لیتا ہے جدو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پہچان لینا ما کنتا تقول فی حق حاضر رجل الناس ای دے بارے وچ کی آندا رے ای دے بارے وچ کی آندا رے کنتا ماضی تقول مدارے جدو ماضی مدارے تداخل ہوندی ہے ماضی استمراری دا معنی دے دیے اوے دس ای دے بارے وچ کی آندا رے اینو نور مندا رے کہ نہیں مندا رے اے دے علم غیب نو مندا رے کہ نہیں مندا رے اے دے حاضر و ناظر نو مندا رے کہ نہیں مندا رے رب کعبہ دی قسم اے ایمان والو اپنے عقیدے نوں پختہ کر دل وچ ایمان رکھ مصطفیٰ دا پیار دل وچ رکھ تیرے کول قبر وچ سب تو پہلا مصطفیٰ دی محبت دے بارے وچ پوچھیا جائے تیرے کول اے نہیں پوچھیا جانا نماز پڑھیاں سی کہ نہیں نا اے حشر والے دن میں نا اوتھے اوتھے سوال ہوگا قبر وچ تیرے کول ہی پوچھیا جانا دس ای دے بارے وچ کی آندا رہیا موت ہوئے میرے آقا خود بول کے آخنے میرا دیوانہ جی تو بولو اے میرا اور میں کہنا نا قبر وچ یار کم آنا نا سنگی ساتھی کم آنا نا بھنا بھرا کم آنے وہ قبر وچ تیرے اعمال نے کم آنا جڑے کہندے سن مرانگے نال تیرے جڑے کہندے سن مرانگے اور نال تیرے گلشن کھول پنچھی اٹھ گئے مار اٹاریاں نے محمد بوٹیا جھوٹا ہی جگ سارا محمد بوٹیا جھوٹا جگ سارا کملی والے دیا سچیا میرے مصطفیٰ دی رحمت نے کام آنا وہ بولو ہے کنے کام آنا ہے اچھی بولو یار کنے کام آنا ہے میرے مصطفیٰ دی رحمت نے کام آنا ہے پر آنا ہو دوئے جنہوں دل لیچ مصطفیٰ دا پیار دل لیچ مصطفیٰ دی محبت جے دل لیچ مصطفیٰ دا پیار نہیں تو پھر وہ کام نہیں ہو سکتا جنہاں قبر چسی چاند اللہ اکبر کبیر حضرات دی وقار توجہ جنوں کو بندہ دنیا تو چلا جاندا ہے عموماً ساڈے تے سوال کیتا جاندا ہے کہ لو جی بندہ تے قبر تے چلا گیا بندہ تے مر گیا مٹ گیا حالانکہ رب کائنات قرآن مجید میں فرماتا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیۃ اے نفس مطمئن
لوٹا اپنے بال بال والے کی طرف، اے نفس مطمئن لوٹا اپنے پالنے والے کی طرف۔ یعنی واپس جان واسطے ایتھے میرا ہونا ضروری ہے، جی میں ایتھے آئی نہیں تو واپس جانا، یعنی ایتھے ہونا پایا جانا میرا ضروری۔ رب کی فرماندا یا ایتھا نفس مطمئن، نفس مطمئن مومن نفس میں کیا ہے، گناہگار بادامال سے آکار کے کافر نہیں، نفس مطمئن انہوں کیا گیا جڑا ایمان والا۔ فرمایا نفس مطمئن لوٹا، لوٹا الہ رب کے جڑا تیرا اصلی پالن والا، جڑا تیرا آج بندہ مار جائے کسی کہنے پردیسی ہو گیا، اے جی بندہ پردیسی، حالانکہ وہ پردیسی نہیں ہوندا، پردیسی جنی دیر تک ایتھے رہی اونی دیر تک پردیسی ہے، جدو مر کے اس جہان چلا گیا پھر وہ دیسی ہو، اصل دیس ہوندا او اے، دیس نہیں اے، ختم ہو جانا اے، فانی ہے، باقی رہن والا جہان دیس اندا اپنے اصلی پالنے والے کی طرف۔ اے دا مطلب اے وے بندہ اپنی قبر وچ موجود ہوندا اے تیرا اپن دا نا میرے والا، بولو تے صحیح یار، تے جے قبر وچ ہو گئی نا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آ گئے، آقا دی بارگاہ جد کردے نے سونیا میں اج ایک ٹیلے دے کول بیٹھا ہویا سا، ٹیلے دے وچوں مینوں قرآن پڑھنے دی آواز سنائی دتی ہے، میرے آقا مسکرائے، غلام حیران تے پریشان آقا مسکرا رہے ہیں، میرے آقا علیہ السلام نے فرمایا غلاما او ٹیلا نہیں سی جے وچوں قرآن پڑھنے دی آواز آ رہی سی، عرض کیتی سونیا او ٹیلا نہیں سی تے کی سی، میرے آقا فرمایا مومن دی قبر۔ بڑی ٹلی زبان اللہ کی ہے، تو سونے مینو ٹیلے وچوں قرآن پڑھنے دی آواز آئی، میرا قبر مجھے غلام ٹیلا لئی مومن دی قبر، سونے قبر وچوں آواز آتی ہے، فرمایا ہاں ہاں دنیا تے قرآن پڑھدا رہے، مرن تو بعد وی رب کائنات نے اونوں قبر وچ قرآن پڑھنے دی دولت عطا فرمائی۔ دوسری مثال سماعت فرماؤ، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت کو چکھنا ہے، ایک ہوندا کھانا ایک ہوندا چکھنا، رمضان کی مطلب ایک بندے نے روزہ نہیں رکھا، وہ اپنے گھر جاندا تے اپنی بیوی نوں آندا میرے لیے روٹی پکا، جے سالنے چ لون گھٹ پایا تے تینوں طلاق، ودھ پایا تے طلاق، مرچاں گھٹ پائیاں تے طلاق، ودھ پائیاں تے طلاق۔ بندہ پریشان ہو کے محلے دے امام صاحب کول آ گیا، آن کے کہن لگا میری میری میرا خامد جڑا، بیوی کہن لگی میرا خامد جڑا انہیں روزہ نہیں رکھیا، میں روزہ دار ہاں، تو مینوں آندا ہے بھائی روٹی پکا، نمک مرچ سالن چ گھٹ یا ودھ پا دتی تے تینوں طلاق ہو، مینوں دس میں کی کراں، کیڑے پاسے جاواں، جے میں سالن میں روزہ رکھا ہے نمک مرچ گھٹ ود پی گئی مینوں طلاق ہو جائے گی۔ امام صاحب نے آخیا فکر نہ کر، ایڈی پریشانی والی کوئی گل نہیں، تو گھر جا بے جھجک ہو کے سالن پکا، شوربہ تلی تے سٹ کے کتھوں کدی تیرا روزہ نہیں ٹٹے گا، ہر نفس نے موت کو چکھنا ہے، حیرت والی گل ہے، مولوی نے تک یہ نہیں پتہ لگا پہ چکھیاں روزہ نہیں ٹوٹتا، موت کیوں آ سکتی ہے،
لیکن غیرے طبی ذائقہ سارے جسم تو آیا ذائقہ کیلا کھاؤ گے پتا لگے گا میٹھا ہے کنوں کھاؤ گے پتا لگے گا کھٹا ہے آم کھاؤ گے پتا لگے گا میٹھا ہے کہ کھٹا ہے روٹی کھاؤ گے پتا لگے گا سالن وچ مرچاں کھٹنے کے زیادہ نہیں یہ غیرے طبی ذائقہ ہے لیکن کدی تساں اندازہ لایا ہوئے گا یا نہیں لایا تے لا کے ویکھ لینا تسی روٹی کھاؤ گے نا ادھے گھنٹے تک تانوں ڈکار وی آئے گا پتا لگے گا میں روٹی کھادی ہے میں کوئی شے کھادی ہے لیکن ادھے گھنٹے تو بعد تانوں پتہ نہیں لگنا میں کوئی شے کھادی سی کہ نہیں سی اودی وجہ کہ جدوں تساں غیرے طبی ذائقہ چکھے جسم انسان حیات وارد ہو گئی بندہ اپنی قبر زندہ ہو گیا پھر فرشتے سوال پوچھیں گے من ربو کا ما دینوں کا ما کنت تقول فی حق یہ مطلب ہے بندہ اپنی قبر اچھی تو بول چلو اچھا پھر قبر زندہ ہوتا ہے پھر دوسرا سوال پیدا ہوتا ہے میں جناب تسان جڑی محفل سجائی ہے محمد امین صاحب مرحوم مفعول رحمت اللہ علیہ دے سالے ثواب واسطے میں تسان جناب محفل سجائی یہ کیڑا پہنچدا اوتھے جو تسی پڑھ دے یہ کیڑا پہنچنا ہے جناب غیر اللہ کا نام لیا گیا چیز آرام ہو گئی میں اچھا جی غیر اللہ کے نام آن نال چیز آرام ہوتی ہوئے میں کہ مولوی جی قرآن پاک اللہ دی مقدس کتاب ہے کہ نہیں آتا ہے میں کہ یہ پہلی سورت کا کی نام ہے آتا بکرا میں کہ منع کی آتا گاں میں کہ گاں اللہ کے غیر اللہ آتا جی غیر اللہ میں کہ دوسری سورت کا کی نام ہے آتا آل عمران میں کہ آل عمران کا منع کی عمران کی آل اولاد عمران دی آل اولاد اللہ کے غیر ہوندا ہے آندا جی غیر ہوندا میں کہ تیسری صورت دا کی نام ہے آندا نساء میں کہ نساء دا کی معنی ہے آندا عورتاں میں کہ عورتاں اللہ نے کہ غیر ہوندا آندا جی غیر ہوندا میں کہ چوتھی صورت دا کی نام ہے آندا جی مائدہ میں کہ مائدہ دا کی معنی ہے آندا دسترخوان میں کہ دسترخوان اللہ کے غیر ہوندا آندا غیر ہوندا میں کہ مولوی جی عقل کرو جے غیر اللہ دے نام نال چیز حرام ہو جانی ہوے تے اللہ پاک کلام دیاں صورتاں کیوں غیر اللہ دے نام نال منسوب تے جے ویسے بھی غیر اللہ دے نام نال چیز حرام ہو جانی ہوے تے مولوی صاحب حرام انہاں دا ٹبر حرام بچے حرام بیوی حرام مولوی صاحب اللہ دے نہیں بولو تے صحیح بڑے ٹھلے ہو تسی یار غیر اللہ ہی ہے تے بیوی دا نام مرد دے نام نال ہمیشہ بولیا فلانی زوجہ فلانا فلانے دی بیوی اے دا مطلب اے اودے نام نال کرو دا نام جڑ گیا پتر دا نام اودے نال جڑ گیا تے مولوی جی فکر کرو ٹبر ہی حرام ہوندا جے پیا غیر اللہ دے نام نال جے اوناں چیز حرام ہو جانی ہوے اوے ساڈا تے ایمان جے اس چیز تے قران پڑھیا جائے خدا دی قسم اے او چیز پاک ہو جاندی ہے وہ چیز کی ہو جاندی ہے مینوں مولوی کہن لگا اچھا جے پاک ہو جاندی ہے ہن جے جواب دیوے تے پتہ لگے گا نا ہن پھسے ہیں کیلیاں اوتے بھی قران پڑھ دیو میں کہ پڑھ لے کنواں اوتے بھی پڑھ دیو پڑھ لے دوہاڑے اوتے بھی پڑھ دیو پڑھ لے خربوزے اوتے بھی پڑھ دیو میں کہ پڑھ لے تے پھر چھلڑا سٹ دیندے ہو او بھی کھایا کرو انہاں تے قران نہیں پڑھیا گیا میں کہ مولوی جی قربانی کردے ہو کہ نہیں آندا کرنے ہاں میں کہ پورے بکرے تے تکبیر پڑھی جاندی ہے آندا پڑھی جاندی ہے مولوی جی کھال بھی کھایا کرو بوجری بھی کھایا کرو جو کچھ اودے وچ ہوندا او بھی کھایا کرو اچھا جی او تے نہیں کھائی دا میں کہ جی او نہیں کھائی دا تے اے بھی نہیں کھائی
حضرات دی وقار توجہ کرو پہنچ دے کہ نہیں مسلم شریف دے حدیث مبارک توجہ میرے آقا علیہ السلام نے فرمایا جدوں کوئی بندہ میت نو مثال ثواب کرے قرآن پڑھ کے درود پڑھ کے یا صدقہ و خیرات کرے تے جبریل امین نورانی تھال وچ اس ثواب نو رکھ کے تے قبر والے کول حاضر ہو جاندے اور قبر والا اپنے ثواب نو حاصل کر کے اتنا خوش ہوتا ہے کہ جویں کوئی بندہ بے سرو سمانی جال وچ کدے پریشان ہوے اونوں دی منزل نظر نہ ہوندی ہوے اچانک اونوں دی منزل نظر آ جائے کتنا بندہ ویرانے وچ او خوش ہوتا ہے اسی طرح قبر وچ اپنے ثواب نو حاصل کر کے میت خوش ہوتی ہے دوسرے گوانڈی قبر والے جڑے نے رشک کرتے ہیں یار کڈے چنگے دل والے کی نے جڑے پڑھ پڑھ کے نے سالے ثواب کرتے ہیں کاش کوئی ساڈا بھی ہوندا تے سانو بھی سالے ثواب کردا علماء فرماندے نے پھر کلے اپنی میت نو سالے ثواب نہ کریا کرو بلکہ اجتماعی طور تے سارے نو سالے ثواب کریا کرو تہاڈا کیتا ہویا سالے ثواب سارے نو پہنچ جائے گا کفایت کر جائے گا اور تہاڈے کیتے ہوئے ثواب وچ کمی نہیں واقع نہیں ہوئی جدو میت نو قبرستان لے کے جانے جنازہ پڑھیا جاتا ہے یا جنازے تو پہلے ایک بندہ باہر نکل کے آتا ہے حضرات ایک ضروری اعلان سنو اے جناب جڑا بندہ فوت ہویا قرضہ تو لیا ورتیا اولاد آدھی لے لو یہ مطلب ہے اولاد اگر قرضہ وہ تھان سے دے تو ادا ہو جائے اولاد اگر وہ تھان سے قرضہ دے دے لیا انہیں سی کھاتا انہیں سی وہ کھا کے چلا گیا وہ فرق ہو گیا چلا گیا ہوں اگر اولاد وہ تھان سے وہ طرفوں قرضہ دے دے وہ واپس کر دے کر تو ادا ہو جائے مولوی نے یہ سمجھ نہیں آتی اولاد باہر نکل کے یہ اعلان کرے بھائی ساڈے کولوں یہ دتا ہوا قرضہ لے لو اسی دین تیار ہاں کہ اللہ وہ ٹال دینا جی اولاد قرآن پڑھ کے پڑھ کے کلے قبر چ کیا وہ پڑھیا قرآن قبر چ نہیں پہنچتا مطلب پتر اللہ دا نام لوے دنیا تے او دے باپ واسطے صدقہ جاریہ بن جاندا ہے اولاد قرآن پڑھ کے سالے ثواب کرے میت وچ کیوں نہیں پہنچ سکدا سبحان اللہ بولو پہنچتا کہ نہیں کل اسلام نے فرمایا جدو بندہ دنیا تو چلا جائے اودے باپ دا سلسلہ ٹوٹ جاندا ہے تین چیزاں نوں نفع دیندیاں نے صدقہ جاریہ او دا علم جڑا پڑھایا تے اگے پڑھایا جا رہا ہے یا او دی اولاد نیک جڑی اونوں پڑھ پڑھ کے سالے ثواب کرواب کرواب کڈی نیک اولاد ہے جی جنہاں نے محفل پاک نے سجایا
اپنے والد دی سالے ثواب دی محفل نوں سجایا رب کعبہ دی قسم اٹھا کے آنا او جدوں انہاں کول سوال ہوندا ہوے گا من رب کا ما دینوں کا ما کن تقول فی حق حاضر رجل او دس ہی دے بارے وچ کی آندا رہیا تے کیا میرے آقا نہ فرماندے ہون گے یا میرے آقا اے نہ فرمایا ہوے گا اے دے کول سوال کی کردے ہو اے دے ختمہ اوتے وی میرے میلاد دی محفل سجدی سوال کرے گا کیسی گل ہے جنوں میرے مصطفیٰ سنم دے دیں اسے واسطے ساڈا عقیدہ تے ایمان سنیا دا کہ جدوں اسی دنیا تو جدوں اسی قبرستان وچ جانے ہاں قبر کوٹی ویکھ کے سانوں بڑی چھتی قبر یاد ہوندی ہے سامنے اتھے آؤں قبرستان چ باہر نکلے قبر کام پھر ساڈے شروع جڑے شروع سن شروع تو لے کے ہوں تک وہ پھر کرنے شروع کر دینا سانو کوئی چیتا نہیں جگہ جی قبرستان چ گئے سن کدی تسا غور کیتا پچھلے سال تہاڈے نال مجمع وچ کنے بندے بیٹھے انہاں وچوں کئی دنیا تو ٹر گئے جی مسلمان اپنی آخری نماز سمجھ کے پڑھے خدا دی قسم ہے کہ برے کام والے پاسے نہ جائیں ہر عمل آخری عمل سمجھ کے کریں کدی تین گناہ والے پاسے جان دی توفیق نہ ہوئے اپنی قبر کو یاد رکھ رمضان المبارک دا پیارا مہینہ تیری زندگی وچ آیا شکر کر اللہ دا تے روزے رکھ روزے رکھ کے اس مہینے دی تکریم کر اگر تم پہلے مہینے اگر نفل پڑھتا رہا ثواب نفلوں کا ملتا رہا ہوں نفل بھی پڑھے گا رب ثواب فرضاں دے برابر دے گا مفتیاں نیکیاں نے تیرے کول تے رمضان المبارک دا مہینہ رمضان دا پیارا مہینہ یہ مفتیاں نیکیاں دا مہینہ جویں حضرت یعقوب علیہ السلام دے 12 پتر سن تے پیارا اک یوسف علیہ السلام سی رب کائنات نو 12 مہینے وچوں پیارا اک ہی مہینہ ہے جنوں رمضان المبارک کہندے اے دی تعظیم کریا کر تکریم کریا کر اس مہینے دے اندر قران نازل ہویا قران پڑھ کے جڑے تیرے فوت شدگان نے انہاں نو اسالے ثواب کریا کر قبر وچ انہاں دے واسطے توشہ آخرت بن جائے گا حشر وچ وی اور میرے آقا دی رحمت دا صدقہ وے قبر وچ وی میرے مصطفیٰ نے ساتھ دینا ہے تے جدوں حشر وچ ہونا ہے تے میرے آقا دے گنہگار رومتی نے جدوں فرشتیاں لے کے جانا ہے نا تے حضرت آدم علیہ السلام دوڑ کے نبی دی بارگاہ جان گے سونیا تیرا امتی کسیٹ کے جنت جنم والے پاسے لے کے جا رہے ہیں میرے آقا علیہ السلام فرمان گئے چپ کرو جے میرا ہویا جنم وچ نہیں جا سکتا ہویا میرا رب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ نہیں آکھا یا اللہ ساری امت بخش دے سبحان اللہ ہاں یا اللہ میری بخش دے سبحان اللہ یہ آکھا میری امت جیڑی ہو انہاں دی ہوئے گی وہی بخشی جانی سی ساری وچ تے کافر بھی مشرک بھی مرتد بھی ہوندے نے میرے سرکار فرمایا جڑے میرے نے وہ بخشے تے جڑے میرے آقا دے ہوئے بخشے ہوئی جان اسی بولو بخشے میرے آقا فرمان کے جڑا میرا ہویا او ادھر نو جا سکدا اسی بولو یار او ادھر نو جا سکدا جے میرے ورگے کسے گناہگار بدعمال سے آکار دے اعمال دیاں وچ غلطیاں ہوندیاں ہیں اعمال عملاں وچ کمیاں ہو گئیاں ہوندیاں ایمان پختہ ہوئے ایمان والا ہوئے جی عملاں وچ کتے کوتاہی ہو گئی ہوئی تے اسا گناہگاراں دی صف وچ کھلوتے ہن گناہگاراں دی صف وچ میں حدیث پڑھی تے میرا دل باغ باغ ہو گیا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان گے جڑے میرے ہون گے او جہنم وچ نہیں جا سکدے جنہاں دے وچ ایمان دی رتی ہوئے گی کتے عملاں وچ غلطی کوتاہی ہو گئی ہوئے گی نا تو سرکار دی رحمت دے منتظر ہون گے سرکار کدوں آکھن گے رب کی آکھے گا سونے جی آکھے گا اسی اونجے ہی کر لے جی آکھے گا سا اوچی بولو یار جی آکھے گا سا ساڈے ورگے گناہگار کہندے ہون گے گناہگار جو معاشر میں فریاد کریں گے گناہگار جو معاشر میں فریاد کریں گے کھل جائے گی زلف سجدے میں سر ہوگا تو کھل جائے گی زلف پھر امت کے
کی بخشش کا اصرار کریں گے پھر امت کی بخشش کا اصرار کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اور سجدے میں سر ہو کھل جائیں گی زلفیں سجدے میں سر ہوگا تو کھل جائیں گی زلفیں پھر امت کے بخشش کا اصرار کریں گے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ گناہگار تے بلا مال تے سیاکار نے یا اللہ کیویں بخشے جان کے رب مدد سنا دو یہ مویدا سنا دو سنا دے سنا دے یہ مویدا سنا دو ہوگا وہی ہوگا جو یاد کہیں گے ہوگا وہی ہوگا جو یاد کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے بریانہ پل سرات والنہ بری گئی تلوار نالو تیز یا اللہ گناہگار تے بادامال سیاکار نے یا اللہ کیویں بخشے جانے کیویں قدرت گرا فرمائے گا سونے تیرے جان والے نے اے تیرے نال پیار کرن والے نے اے کوئی ابو جال دے ابو لاب ورگے نے سنا دو یہ مویدا سنا دو سنا دے سنا دے یہ مویدا سنا مرحوم مغفور رحمت اللہ علیہ جنت الفردوس سے چالا مقام عطا فرمائے مرحوم دی قبر دی منزلہ حشر دی منزلہ آسان فرمائے جڑا ذکر اسا کیتا رب کائنات اس ذکر نو نہ واسطے تو شے اخرت بنائے رب کائنات سب نو عمل دی توفیق عطا فرمائے اخر دعوانا الحمد للہ رب العالمین تو سلام شمعِ بزمِ ہدایت پہ